السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں۔ اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، باویں شکلوں صورتوں چند ہووے تے کوئی مول نہیں اس دا خدا اگے، باویں کرون نہ دولت مند ہووے تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں، اور کلیاں علم پڑھیا گل بندی باویں کتاباں دی پنڈ ہوئے خدا اس نو پسند کردہ جڑا کتاب و سنت دا پابند ہوئے۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بار درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
دعا گو ہاں اللہ پاک اج دا ساڈا سبنا دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. جن احباب نے آج دے عظیم الشان فقید المثال پروگرام کا اہتمام کیتا ہے اللہ پاک تمام منتظمین معاونین اس مسجد کی انتظامیہ خطیب و امام صاحب بھائی محمد شکیل احمد صاحب دیگر احباب اللہ سب دی محنت کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے. میری آواز بھی تھوڑی جی کھولو کی کوشش کو ٹھیک کی. میرے ذمے عنوان لگایا گیا ہے نماز کی اہمیت. میں انشاءاللہ بڑے اختصار نال چند باتاں اس عنوان تے کہنی چاہنا. دعا کرو اللہ شرح صدر فرما کے حق سچ بیان کر کے تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے. نماز لفظ نماز کا معنی اور مفہوم عبادت کرنا ہے. نماز ایک ایسا پرسکون فرضی عمل ہے کہ جیڑا اس عمل نو اپنا لیتا ہے اللہ پاک دونا جہانا تے او دا بیڑا پار فرما دیتا ہے. اور اس دی لذت اس دی محبت او انسان جاندا ہے جیڑا پکا نمازی ہے تے اپنے رحمان دی محبت دے اندر ایک فریضہ سر انجام دیندا ہے. جیڑا بندہ نمازی ہے جس دن او دی ایک نماز رہ جائے سارا دن بے چین رہندا ہے. انہوں انج لگتا ہے جویں کچھ گم ہو گیا ہے. جن نے کدی پڑھی کوئی نہیں انہوں پڑھنی پہ جائے تو انہوں وقت پہ جاتا ہے. نماز ایک ایسا عمل ہے جس نو پڑھن نال انسان پرسکون ہو جاتا ہے روح ایمان تازہ ہو جاتا ہے. المیہ اس گل ہے کہ آج دے اس معاشرے دے اندر گھراں دے گھر بے نماز علاقیاں دے علاقے بے نماز پنڈاں دے پنڈ بے نماز معاشرہ مسلماناں دے تے مسجد تے جا کے ویکھو سارا محلہ مسلم مسجد جے آ جاؤ تے 10 نمازی بھی مزہ لگ دے تے ساڑھے گلے مکدے نہیں کاروبار نہیں چل رہا مہنگائی بڑی ہو گئی ہے کورونا کھا گیا ہے فلانا کا مہنج ہو گیا ہے شکوے ساڑھے مکدے نہیں تے نماز تے اسی نیڑے آمدے کوئی نہیں. آئیے توجہ کیجئے ذرا نماز پڑھنے والا بندہ اس اللہ پاک رب رحمان دے نزدیک اس بندے دا شان کی ہے. اللہ پاک دے نال پیار کنا کر دے اور جیڑا بندہ بے نماز ہے اس بندے تو نفرت کنی کر دے. بے نماز اللہ رب العزت نو اتنا برا لگتا ہے اللہ پاک بے نماز کو نفرت کر دے نبی پاک نفرت کر دے آسمان دے نورانی فرشتے نفرت کر دے اور اولیاء نفرت کر دے تابعین نے نفرت کی تھی
تبا تابعین نے نفرت کی تھی یہ بے نماز کو، محدثین محققین نے اکابرین نے نفرت کی تھی یہ بے نماز کو۔ محدثین نے اتوں تک فرمایا ہے کہ بے نماز بندے نو مسلمانہ دے قبرستان چے دفن نہ کیتا جائے۔ امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں دا قول ہے کہ بے نماز اتنا منحوس ہوندا ہے، اتنا گھٹیا ہوندا ہے کہ بے نماز نو قید خانے چ سٹ دیو، توبہ کر لے تے چھڑ دیو، نہ کرے تے پاویں اسے قید خانے چ مر جان دیو۔ بے نماز اتنا برا ہے۔ امام عبد القادر جیلانی رحمہ اللہ بے نماز تو اتنی نفرت کر دے ہوندے سن کہ جس لینڈ دے اندر جس تھان دے فرمایا کرتے سن 100 اونٹاں دی قطار ہوئے، ہر اونٹ دے اوپر ایک ایک بندہ بیٹھا ہوئے۔ فرماتے ہیں اگر کوئی میں نو آکھے نا کو بطور برکت پہلے اونٹ دی مہار پھڑ لو، فرماتے ہیں اگر میں نو پتہ لگ جائے کہ آخری 100ویں اونٹ تے بے نماز بیٹھا ہے تے میں اتنی نفرت کرانگا کہ میں اس مہار نو ہاتھ بھی نہیں لاواں گا۔ بے نماز اتنا منحوس ہوتا ہے، جانور نالوں برا ہے بے نماز۔ دنیا بھی تباہ ہے، آخرت بھی تباہ ہے جس بندے کو نماز کوئی نہیں۔ آئیے ذرا توجہ کیجئے، بڑی محبت دے نال قرآن پاک سنیے ذرا اور دیکھیے نماز پڑھن دے فوائد کی نے اور نماز نہ پڑھن دے نقصانات کی نے۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے بڑی محبت دے نال۔ فرمایا، آواز کھولو نہیں، فرمایا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں، میں بڑی محبت نال اور بڑے پیار نال تواڈے نال مخاطب ہو کے ایک دو باتاں دی دعوت ابتدا دے اندر دینا جانا، غور کرنا۔ جاننے سونیا آج اسی اپنے آپنو کہتے تھے مسلمان لیکن ہر کام دے اندر مرضی اپنی کرنے من مانی اپنی کرنے اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، نماز تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے، سنت تو دور ہو گئے۔ میں محبت نالے دعوت دیاں گا سونیا اسلام دے نیڑے آ جاؤ، اسلام مکمل ضابطہ حیات قرآن دے نیڑے آ جاؤ، بابرکت کتاب قرآن پڑھیا کر، نماز پڑھیا کر، محبتاں پالے، نماز نال پالے، قرآن پڑھتے نماز پڑھے۔ جاننے جڑے ویلے قرآن پڑھے گا
جڑے ویلے نماز پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیاں جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیری زندگی چے بہاراں لائے گا جڑے ویلے قرآن پڑھے گا اللہ تینو شانہ عطا کرے گا قرآن پڑھے گا اللہ تینو رتبے دے گا قرآن پڑھے گا سونے تینو پتہ لگے گا اللہ پاک تیرے دے انعام کنے کر دینے دھیان کرنا ذرا غور کر دے جانا فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون میں کامیاب لوگوں دا ذکر کرنا پیا کامیاب لوگ کون نے کامران لوگ کون نے کیڑے لوگ نے جڑے کامیابیاں نو سمیٹ دینے کامیاب ہو بندہ ہے جڑا نمازی ہے جڑا نماز پڑھدا ہے جڑا نماز نہ محبت کردا ہے جڑا نماز نو قائم کردا ہے جڑا سب کچھ چھڈ چھڈا کے سب تو پہلے نماز پڑھدا ہے آنا دھیان کریا جذرا غور کر دے جایا جی سونیا نماز پڑھے گا عزت پالے گا نماز پڑھے گا وقار پالے گا نماز پڑھے گا شان پالے گا نماز پڑھے گا سکون پالے گا نماز پڑھے گا اطمینان پالے گا نماز پڑھے گا قرار پالے گا نماز پڑھے گا کامیابیاں پالے گا نماز پڑھے گا بھلائیاں پالے گا نماز پڑھے گا ہر کام چے اللہ دی مدد ویکھے گا نماز پڑھے گا رحمت پالے گا نماز پڑھے گا برکت حاصل کر لے گا نماز پڑھے گا اللہ دی رضا حاصل کر لے گا نماز پڑھے گا اللہ دی محبت پالے گا نماز پڑھے گا نبی پاک دی محبت پالے گا نماز پڑھے گا نبی پاک کی سنت پالے گا نماز پڑھے گا سونیا گناہاں تو بچ جائے گا نماز پڑھے گا بے حیائیاں تو بچ جائے گا نماز پڑھے گا وقت دے ضیاع تو بچ جائے گا نماز پڑھے گا فحاشیاں تو بچ جائے گا نماز پڑھے گا اوریانیاں تو بچ جائے گا نماز پڑھے گا اللہ اخیر سونی بنا دے گا نماز پڑھے گا رب تیرے رزق کے برکت کرے گا نماز پڑھے گا اللہ تیری اولاد نیک بنائے گا نماز پڑھے گا اللہ اخیر سونی بنائے گا نماز پڑھے گا اللہ تیری قبر تے رحمت کرے گا نماز پڑھے گا سونیا نماز پڑھے گا جادو تم بچے گا نماز پڑھے گا شیطان دے شر تم بچے گا نماز پڑھے گا شیطان دیا چالا تم بچے گا نماز پڑھے گا حاسدین دے اثر تم بچے گا نماز پڑھے گا دشمن دے سازش تم بچ جائے گا میں ثابت کروں گا دھیان کرنا ذرا نماز پڑھے گا اللہ دی حفاظت چے آ جائے گا نماز پڑھے گا قیامت دا دن ہوئے گا اپنے ہاتھاں پیراں نو چمکدا ویکھ لے گا نماز پڑھے گا چہرہ چمکدا ویکھے گا نماز پڑھے گا حوض کوثر تو نبی پاک دے ہتھوں جام پا لے گا نماز پڑھے گا قیامت والے دن اور سونیا جوانی چے نماز پڑھے گا عرش عظیم دا سایہ پا لے گا اور نماز پڑھے گا کامیابیاں پا لے گا نماز پڑھے گا باب الصلاۃ جو داخل ہو کے تے جنت دے اندر میرے نبی پاک دا ساتھ پا لے گا اولیاء کو سبحان اللہ اولیاء کو نماز دی گل کٹ گیا کو سبحان
نماز پڑھے گا سپیکر دا جز نہیں آ رہا ذرا آواز گونجنی چاہیے دھیان کرو میرے وال اللہ برکت دے غور کرنا اور نماز پڑھ لے نماز نال پیار پا لے اور میرے نبی پاک نماز نال پیار کر گئے نبی پاک نماز نال محبت کر گئے نبی پاک نماز پڑھن دیا دعوتاں دے گئے آؤ میں تے غور گل کرتا جاواں یہ نماز ایک تحفہ دے علماء کرام بیٹھے نے اور جناب والا مدارس دے محتمم احباب بیٹھے ہوئے نے میرے تو سینئر علماء کرام بیٹھے ہوئے نے سونے نماز ایک تحفہ ہے جڑا اللہ پاک نے معراج دے موقع دے امت دے محمدیاں دے جناب نازل فرمایا ہے نبی پاک نو تحفہ دے کے بھیجا ہے اس تحفے نو اپنا لے اس تحفے نال پیار پا لے نماز پڑھیا کر تیار کرنا ذرا غور کرنا سونے آج اسیاں نے کاروبار نہ جاوے نماز رہندی ہے تے رہ جاوے مؤذن صدا ماردا ہے ماردا رہے نماز نہیں پڑھنی ساڈا کاروبار نہ نکل جائے ساڈا گاہک نہ نکل جائے ساڈا کسٹمر نہ نکل جائے میں تینوں دسنا چاہنا اور جڑا بندہ نماز دی پابندی نہیں نہ کرتا نماز دی حفاظت نہیں کرتا نماز نو قائم نہیں کرتا نماز تے سستیاں کرتا ہے میں اس بندے دی گل کرن لگا دھیان کریا جذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم آوے کو ذرا ان میں ناکام لوگاں دی گل کرن لگا اس کائنات دے ناکام ترین لوگاں دا ذکر کرن لگا حبیب کبریا فرماندے نے فرمایا جڑا بندہ بے نماز نہ فرمایا قیامت دا دن ہوئے گا اس بندے نال انج دا سلوک کیتا جائے گا اس بندے نال انج دا برتاؤ کیتا جائے گا فرمایا اس بندے نال جویں دا سلوک فرعون نال کیتا جائے گا جویں دا سلوک حمان نال کیتا جائے گا جویں دا سلوک نمرود نال کیتا جائے گا فرمایا بے نماز نال ایویں دا سلوک کیتا جائے گا تے نال ہی میرے نبی پاک نے فرمایا حضور فرماندے آ ویکھ لے پہلے نمبر تے ذکر ہویا بے نمازیاں دا جڑے ناکام لوگ نے تے آ ہن میں تینوں کامیاب لوگاں دی گل دسنا چاہنا وا رے نالے والےو ذرا دھیان کرتے جایا جے غور کرتے جایا جے آؤ ہن میں کامیاب لوگاں دا ذکر کراں میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے نماز نو قائم کردا ہے سارا جہان رہندا تے رہ جائے اور ساری دنیا چھوڑ دیے تے چھوڑ جائے اے کاروبار چ بیٹھے اذان ہو گئی ہے تے سارا کچھ چھڑ چڑا کے تے رب دے دربار چ حاضریاں دوانا جاندا ہے اے فیملی چ بیٹھے تے اوتر جناب مؤذن صدا ماردا ہے مؤذن کہندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح مؤذن آواز دیندا پیا آ جاؤ کامیابی دی طرف آ جاؤ نماز دی طرف آ جاؤ موبائل چھڑ کے میرے وال خیال کرو ذرا غور کرو فرمایا آ جاؤ نماز والے آ جاؤ کامیابی والے آ جاؤ غور کرنا ذرا سونیا جڑا بندہ نماز پڑھدا ہے نا نماز نال پیار پاوندا ہے نماز پڑھ کے تے لذت چکھدا ہے اور نماز پڑھ کے تے اپنے رحمان دے دربار تے حاضریاں لگواندا ہے سونیا او بندہ اللہ نو ایڈا پسند ہے میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا وہی بندہ برہان پا لے گا وہی بندہ کامیابیاں پا لے گا اور میں اپنے لفظاں چ گل کراں وہی بندہ جنت پا لے گا فرمایا قد افلح المؤمنون قد افلح المؤمنون پیار کرنا ذرا ہوئے تے گل حل ہو گئی نا اور جڑا انج کہہ لو اور جڑا بے نماز بندہ وہ کافراں دیاں صفاں چ
تے قیامت نو ہوئے گا اور جڑا بے نماز بندہ ہے وہ فرعون دی صف چ ہوئے گا اور جڑا بے نماز بندہ ہے وہ نمرود دی صف چ ہوئے گا اور بے نماز بندہ رب دے دشمناں دی صفاں چ ہوئے گا تے جڑا نمازی بندہ ہے نماز پڑھنے والا بندہ ہے نماز نو قائم کرنے والا بندہ ہے وہ بندہ سونیا اور صدیقین دیا صفاں چ ہوئے گا اور نیک لوکاں دیا صفاں چ ہوئے گا ایمان والے لوگ اور متقین دیا صفاں چ ہوئے گا جڑا نماز پڑھنے والا بندہ ہے وہ پڑھنا نماز وہ کانوں جی چرانا ہے جوانا اور آج جناب موبائل چلاتا ہوئے تے تو اکتا نہیں فیس بک چلاتا ہوئے تے تو اکتا نہیں ٹک ٹاک چلاتا ہوئے تو تھکتا نہیں پب جی چلاتا ہوئے تے تو تھکتا نہیں کرکٹ دے میداناں چ ہوئے تے تھکتا نہیں کبڈی دے میداناں چ ہوئے تو تھکتا نہیں سینماں چ فلماں ویکھدا ہوئے تے تھکتا نہیں اور ڈی جے چلدا ہوئے تے تو تھکتا نہیں تیرا دماغ تھکتا نہیں ساری ساری رات تو بیٹھا رہے تھیٹراں دے اندر بیٹھا رہے تو تھکدا نہیں پر سونیا جدوں نماز دیاں دعوتاں دئیے تے تیرا سر بوجھل ہو جاندا ہے تو بہانے لاندا پھرنا میرے سر دے اندر درد ہو رہا ہے میری طبیعت خراب ہے میرے کپڑے خراب نے دعوتاں تے جانا ہوئے تے کپڑے ٹھیک کھانے کھانے اور تے کپڑے ٹھیک کھیلاں دے میداناں تے جانا ہوئے تے کپڑے تیرے ٹھیک نے دھیان کرو ذرا میرے وال تے جڑے ویلے جنابے والا اور نماز دی گل آوے نا تے تیرے سر چ درداں شروع ہو جاندیاں نے اور تیرے جناب طبیعت چ خرابی ہونی شروع ہو جاندی ہے اور تو نفرت کرنا کملیا نماز تو نفرت کرنا ہے آنا میں تینوں دساں انجام کی ہون والا ہے میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا اور جڑا بے نماز بندہ ہوئے گا حضور فرماندے نے میراج دا موقع ہے تے میں ویکھیا کچھ لوگ ایسے نے انہاں لوکاں دے سراں نوں پتھر دے درمیان رکھ کے تے کچلیا جا رہے ہیں اور ریزہ ریزہ کیتا جا رہے ہیں تے میرے آقا فرماندے نے فرمایا جبریل اے کون بدبخت نے اے کون بد نصیب نے جنہاں نوں ایڈی سخت سزا ملی ہے سر پھٹدا ہے پھر ٹھیک ہوندا ہے پھر پتھر مارے جاندے نے پھر سر ٹھیک ہو جاندہ ہے پھر پتھر مارے جاندے نے پھر سر پھٹ ہے بار بار تکلیفاں دتیاں جاندیاں نے ایک کون بدبخت نے تے میرے جبریل امین فرماندے نے نبی پاک نے جدوں پوچھیا جبریل امین نے دسیا سونیا اے او بدبخت لوگ نے اور جڑے نماز دا وقت ہو جاندا ہے تے انہاں دے سر بوجھل ہو جاندے نے انہاں دے سراں تے درداں شروع ہو جاندیاں نے اے نماز تو جی چراندے نے نماز تو پیچھا پیچھا ہوندے نے فرمایا اللہ پاک نو انہاں تو اینی نفرت اور بے نمازی تو اینی نفرت فرمایا اج اللہ پاک نے انہاں نو اس عذاب دے اندر مبتلا کر چھڈیا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر قاری اعظم نذیر صاحب ہمارا قاری اعظم نذیر صاحب میرے وال غور کرو جڑا سپیکر تے چلدا او بھاویں نہ بولے جڑا لائٹ تو بغیر بھی چلدا اٹھی کہ سبحان اللہ سبحان اللہ اج سارے نہیں بولے اج چوکیا کو سبحان اللہ تسی واقعی لائٹ تے چل دیو کہ بات چکے ہی کوئی نہیں تساں گج کے کھد چوکیا کو سبحان اللہ پیار کرے آج ادھرا غور کر دے جانا میں دسنا پیا اور نماز پڑھ لے تے برکتاں پا لے نماز پڑھے گا تے سونیا رب دیاں رحمتاں پا لے گا نماز نہیں نہ پڑھے گا تے اللہ بھی تیرے تے ناراض نبی پاک بھی تیرے تے ناراض نماز پڑھیا کر سونیا نماز پڑھیا کر غور کرنا ذرا دھیان کرنا آج ساڈا حال ہے
ہو گیا یار چے بیٹھے ہاں فیملی چے بیٹھے ہاں اذاناں ہوندیاں نے پیاں اور نماز لنگ گئی ہے چلو پڑھ لانگے انہیں جا کے پڑھ لانگے آؤ میں دونوں نبی پاک دی گل سناواں حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا اماں جی فرماندیاں نے فرمایا نبی پاک اس طرح گھر دے اندر بیٹھے ہوندے سن تے انج لگے پاویں کو مہمان آیا ہے یا فیملی بیٹھی ہوئی ہے فرمایا جڑے ویلے انج مسجد نبوی چ اذان دی صدا بلند ہو جانی نا فرمایا نبی پاک نے اسی ٹائم کھڑیا ہو جانا تے انج لگنا جویں نبی پاک کسے نو جان دے نہیں اوتھے جناب والا نبی پاک سیدھا وضو کر کے تے نماز دی تیاری دے اندر چلے جاندے نماز پڑھ نماز تے لگے جاندے تیار کریا جے ذرا غور کریا جے ہائے ہائے کتے مینوں یاد آیا ایک رب دا نبی حضرت سلیمان علیہ السلام اللہ دا نبی ہے بڑیاں بادشاہتاں کر گیا ہے تے گھوڑیاں دا بڑا شوق ہے گھوڑ سواری دا بڑا شوق ہے تے گھوڑے بڑے بڑے قیمتی پالے ہوئے نے نانے گھوڑے جناب والا بڑے بڑے قیمتی پالے نے بڑے بڑے پیارے گھوڑے پالے ہوئے نے ایک دن جناب گھوڑیاں دے نال اندر گھوڑیاں دی دیکھ بھال کردے نے دیکھ بھال کردے غور کریا جناب دھیان کریا جی گھوڑیاں دی دیکھ بھال کردے اس طرح نماز لنگ گئی نماز دا وقت گزریا تے جدوں پتہ لگا کہ نماز لنگ گئی ہے تے اینا دکھ ہویا اینا صدمہ پہنچیا تے اس طرح جناب اعلان کر دیتا فرمایا میرے سپاہیو میرے غلام گھوڑے سارے دے سارے آزاد کر دیو فرمایا مینوں ایسا شوق نہیں چاہیدا مینوں ایسا ذوق نہیں چاہیدا جڑا مینوں رب دے ذکر تو دور کر دے جڑا مینوں رب دی عبادت تو دور کر دے جڑا مینوں نماز تو دور کر دے جڑا مینوں رحمان دی حمد و ثنا تو دور کر دے فرمایا مینوں ایسا شوق نہیں چاہیدا مینوں ایسا ذوق نہیں چاہیدا دھیان کر دے جایا دے اے رب دے نبیاں دیاں گلاں انبیاء دیاں باتاں نے آنا سونیا اوے اج میری تیری فجر لگ جاندی ہے تے بستر تے ستیاں لگ جاندی ہے سونیا فجر دا ٹائم ہوندا تے سو کے لگا دیندا ہے تے جدوں فجر بستر تے لگ دی ہے 10 بجے اٹھنا تے اٹھ کے اے کہندا پھردا پتہ نہیں میرے تے کنے جادو کر چڑیا ہے پتہ نہیں میرے تے کیڑا شیطانی اثر ہو گیا ہے میرا کاروبار بھی نہیں چلدا پیا کدی نے میرا نقصان ہو گیا ہے کدی نے پتہ نہیں کیڑا شریک دار لڑ گیا ہے کدی کوئی گلا کردا نظر آوندا ہے کدی کوئی شکوا کردا نظر آوندا ہے دھیان کرنا میرے آقا فرماندے نے فرمایا اور جیڑا بندہ فجر دی نماز ویلے ستا رہ جاندا ہے او سوچنا اج تک میریاں تیریاں کنیاں فجر دیاں نمازاں رہ گئیاں او کنیاں نمازاں اسا جناب نیند تے مزے لیندیاں گوا دتیاں نے او خراٹے مار دیا گزارن والے فجر دی نماز لنگا دین والے نے میرے آقا فرماندے نے میرے وقت کو ذرا نبی پاک فرماندے نے فرمایا فجر دا ٹائم ہوندا تے شیطان ہر بندے دی دودھی دی اندر تین گھڑا لاتا ہے فرمایا تین گھڑا لاتا ہے او شیطانی اثر ہو جاندے شیطانی اپنی چال چلدا ہے انج کہہ لو ہر بندے تے شیطان جادو دیاں تین گھڑا لا دیندا ہے ہر بندے تے جادو کردا ہے او دی بُدھی تے جادو کردا ہے کہ جدوں 10 بجے اٹھنا ہی تے پھر شیطانی اثر لے کے اٹھنا ہی میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ فجر دی نماز ویلے اٹھدا ہے نا اٹھدا ہے وقت نال اٹھ جاندا ہے فرمایا اللہ پاک دے حکم نال ایک گرا کھل جاندی ہے تیار کرنا اور جادو تو پریشان ہے اور دکھاں تو پریشان ہے اور شیطانی چالاں تو پریشان ہے شیطانی اثرات تو پریشان
حال دس جاواں نبی پاک دی زبانی دس جاواں فرمایا اے اٹھ دے تے ایک گرا کھل جاندی ہے اٹھ کے اور پاویں ٹھنڈا پانی ہے اے اللہ پاک دی محبت دے اندر وضو کر لیندا ہے تے وضو بنا لیندا ہے ادھر وضو کر لیے تے میرے آقا فرماندے نے دی دوسری گلا بھی کھل جاندی ہے اور جناب مسجد دے اندر جاندا ہے تے جا کے اللہ اکبر کہہ کے تے رب دے دربار تے حاضریاں لگوان لگ جاندا ہے اپنے خالق دے سامنے کھڑا ہو جاندا ہے تے نعرے پڑھی جاندا ہے اللہم باعد بینی و بین خطایا کما باعدت بین المشرق والمغرب اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد نماز شروع کر دیتا ہے میرے آقا فرماتے ہیں یہ جناب تیسری گرا بھی کھول دیتی جاتی ہے کہ میرے آقا نے فرمایا ہے میرا بندہ فجر کی نماز جماعت نہ پڑھ لینا ہے اللہ پاک ہر مومن دے اندر وہ دے مال تے جان دیاں حفاظتاں کرتا رہتا ہے پوچھنا چاہنا اور شیطانی چالاں ٹوٹ گئیاں نماز پڑھن رات شیطانی گرا کھل گئیاں اور تیل لالین جہان دے شیطان تیل لالین اور جہان دے جادوگر تیل لالین تیرا ایمان ہونا چاہیے اپنے رحمان تے ہونا چاہیے سونے نماز پڑھے گا تے کھل جان گیا گرا مک جائے گا ٹوٹ جائے گا شیطانی اثر تے میرا رحمان تیرے ہر معاملے دی حفاظت کرے گا آسنا تینو پھر کون نقصان پہنچا سکتا ہے نماز پڑھے گا تے رحمان دی حفاظت تے آ جائے گا تے آگا میں تیرے کون حدیث سناوا میرے آقا فرماتے نے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا حضور فرماتے میں فرمایا جڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا ایک دن نبی پاک مسجد نبوی ہے تے اسرا مصلی تے کھڑے نے صفاں سیدھیاں ہو گئیاں نے تے میرے آقا فرماتے نے فرمایا میرا دل کر دے جڑے لوگ اس نماز پڑھن نہیں آئے بے نماز لوگ جنہیں گھراں تے ستے نے گھراں کی آرام کرتے نے پہ گھراں دی اندر پہ رہنے تے مسجد کی آکے نماز نہیں پڑھتے پہ میرے آقا فرماتے نے میرا دل کر جائے میں چند جوانا نو نال دوا تے اس مسلے پہ اپنی تھان تے کسی اور نو کھڑیاں کر دیوا حضور فرماتے نے میں نو اینی نفرت بے نماز بندے تو فرمایا میرا دل کردا ہے اگر انہاں گھراں دے اندر بچے تے عورتاں نہ ہون تے میں انہاں بے نمازی لوگاں دے گھراں نوں جا کے تے اپنے ہاتھ نال اگ لا کے تے ساڑ دیاں میرے آقا نوں اینی نفرت بے نماز دو اور اینی نفرت فجر سو کے گزارن والے تو سونیا اپنا محاسبہ کر اس بندے نوں میرا پیغام ہے رکھنا پے والا اور ساری رات تے موبائل ویندا ہے ساری رات تے کاروبار کردا ہے تے فجر سدیاں لگا دیندا ہے فجر میرے سو کے وقت گزار دیندا ہے دھیان کرنا ذرا غور کردا جا سونیا فجر تیری بستر سے گزر جاتی ہے تو نظر جناب اپنے کاروبار دے اندر گزار دینا ہے اور اثر سونیا اپنے کاروبار دے اندر گزار دینا ہے اثر دا ٹائم ہوندا ہے تے تو سمجھنا ہے اور نیتے کا کاندا
وقت ہے اونی تے کسٹمر دا ٹائم ہے اونی تے جناب کمائیاں کرن دا ٹائم ہے سونیا دنیا دی کمائی کردے آخرت دیا کمائیاں ضائع کر دینا ہے دنیا کماندے اپنی آخرت برباد کر دینا ہے دھیان کرنا تے ادھر جناب مغرب دا ٹائم ہو جاندا ہے تے مغرب دے ویلے تو حساب و کتاب کردا ہوندا ہے عشاء دا ٹائم ہو جاندا ہے تے عشاء دے ٹائم تو اپنی فیملی نال بیٹھا ہوندا ہے اپنی فیملی نال بیٹھ کے تے کھانے کھاندا ہوندا ہے کتے جناب تیرے گھر دے اندر ٹی وی چلدا پیا اوتے کرکٹ دا میچ چلدا پیا اے 8 بج گئے عشاء دا ٹائم ہے پر سویرے کنجراں دا ڈرامہ بھی لگنا ہے میں اپنی فیملی دے نال بیٹھ کے او ڈرامہ بھی دیکھنا یار تیرا میرا وقت انج گزر جاندا ہے آنا میں محبت نال اے پیغام دینا چاہنا میں محبت نال دعوت دینی چاہنا غور کرنا دھیان کر ذرا بڑی محبت نال اور کیسا پیارا منظر ہوئے فجر دا ٹائم ہوئے تے مؤذن صدا مارے تے تو اٹھ جاوے وضو کر کے تے رب دے دربار تے آ جاوے تے اپنے خالق نو کہے عرشاں والیا میں ٹکڑے لے کے تے تیرے منہ تے آ گیا اللہ میں تمام دکھ تے مصیبتاں لے کے تیرے دربار تے آ گیا عرشاں والیا میرے پلے گناہی گناہ نے میرے پلے خطاوئی خطاواں نے میرے پلے عیب نے اللہ پر میں تیری عدالت سے آ گیا اللہ میں تیرے گھر سے آ گیا اللہ میں تیرے دربار سے آ گیا اور جدوں دے دربار سے آئے گا اور میرا ایمان ہے اللہ تیرے نال محبت بھی کرے گا اللہ پاک تیرے تے اپنی رحمتاں بھی برسا دے گا دھیان کرنا غور کر ظہر دا ٹائم ہوئے عصر دا ٹائم ہوئے کاروبار دا ٹائم ہوئے اوپر لاکھ کھڑے ہون اوپر کمائیاں دا ٹائم ہوئے تے ادھر جنابے والا اذان ہو جائے تے تو فوری طور تے کاروبار چھٹ کے اسے ٹائم شٹر تھلے سٹ دے اسے ٹائم ملازمہ نو کہے اور اپنے فیکٹری تے مزدوراں نو کہے چلو بھائی ہن دنیا دا ٹائم ختم ہو گیا ہے ہن میرے مالک دا وقت شروع ہو گیا ہے ہن مینوں پیدا کرنے والے دا وقت شروع ہو گیا ہے ہن میرے تے رحمت کرنے والے دا وقت شروع ہو گیا ہے تے اودوں کیا کرنا سب کچھ بات دے اندر سب تو پہلا نماز سب کچھ بات دے اندر سب تو پہلا نماز اس ویلے نماز پڑھ لیا کر تے اپنے خالق نو راضی کر لیا کر اپنے رحمان نو خوش کر لیا کر پیار کر نظر آؤ میں تے کو اور بھی پیغام دینا چاہنا اولاداں والیو اپنی اولاداں نو وارث بنانے پیا دنیا کی دولت دا بنانا پیا اپنی اولاد نو یونیورسٹی چ بڑے امتحان نال بھیجنا ہے اگر خواتین آئیاں نے تے میں انہاں نو پیغام دیاں گا نی میری ماں تے بہنے کالج اپنے تھی پتر نو بڑے ٹائم نال بھیج دیو بڑے دھیان نال بھیج دیو انہاں نو جناب خوراک دینا دے کھانے دا خیال بڑے فکر نال کر دیو اور میں پوچھنا چاہنا سونیا کدی اولاد دی نماز دا بھی فکر کریا کر اور کدی اولاد دی نماز الصلاۃ دا بھی فکر کریا کر نماز دی پرواہ بھی کریا کر یہ دیکھیا کر جس بیٹی تیری جوان ہو گئی ہے یونیورسٹی سے جاتی ہے سارا کچھ کرتی ہے پر تیری بیٹی پتہ نہیں نماز پڑھ دی ہے کہ نہیں پڑھ دی اور تیرا پتر کاروبار تے بڑے کرتا ہے کمائیاں تیرے ہاتھ تے لیا کے رکھ دے تے بڑا راضی ہو جانا ہے تیرا پتر کالج یونیورسٹی پڑھتا ہے اور تیرا پتر بڑے جناب کالجاں کے پڑھتا ہے تو بڑا راضی ہو جانا ہے میرے پتر نے اپر پوزیشن میرے پتر نے ٹاپ کیتا ہے میری بیٹی نے ٹاپ کیتا ہے راتاں نو محنت کرتے ہیں راتاں نو اٹھ کے کتاباں پڑھتے ہیں اور میں پوچھنا چاہنا اور ویکھی کتے دنیا
دنیا دے ٹاپاں دے چکراں چ اور دنیا دیا پوزیشناں دے چکراں چ اپنی اولاد دی آخرت تباہ نہ کر لے اپنی آخرت اپنی اولاد دی آخرت نہ خراب نہ کر دے اپنی اولاد نو بھی حکم دیا کر نماز دا حکم کریا کر اپنی اور نفرت کر اپنی اولاد نہ ناراض ہو جا کہ تیرے جنا شخصی کرم دے باوجود بھی تیری اولاد نماز نہیں نہ پڑھ اور ایک ناراض ہونا جویں تیرا پتر کاروبار نہ کرے تے ناراض ہو جانا ہے نمائے پیڑے جویں تیرا پتر کھانا نہ کھائے تے ناراض ہو جاتی ہے جویں تیرا پتر سکولے نہ جائے کالج یونیورسٹی نہ جائے ناراض ہو جاتے ہو ایک ناراض ہو جایا کر کہ تیرا پتر تھی پتر نماز نہ پڑھے انہوں سزا دیا کر انہوں سبزیاں کریا کر کیوں دنیا تو دے ٹولی جانا ہے تیرا پتر تیری بیٹی نمازی پڑھ جان گے تیرے واسطے صدقہ جاریہ پڑھ جان گے تیری نسلہ نمازی پڑھ جان گیا اور کر دے جایا دے تیار کر دے جایا آؤ ویکھو سونے ہو جنہیں جناب اپنی اولاداں نمازی بنا گئے اپنی اولاداں نماز والے لگا گئے غور کریا دے ذرا اے حضرت جناب حضرت شیر خدا حیدر قرار حضرت مولا علی دا دور خلافت ایک قاضی صاحب نے جنہ دا نام ہے حضرت قاضی شرح رحمہ اللہ ایک قاضی شرح اپنے وقت دا قاضی ہے تے اینا دا ایک بیٹا ہے بنانے والے ہو اولاد والے ہو بیٹے تے بیٹیاں والے ہو تیاں بہناں والے ہو ذرا گل دھیان نال سن لیا جے ایک قاضی شرح دا ایک بیٹا ہے جوان بیٹا ہے انہاں اپنے پتر نو داخل کرایا ہے تے رب نے گھر دے اندر داخل کرایا ہے قاری صاحب کو داخل کرایا ہے حافظ صاحب کو داخل کرایا ہے شیخ الحدیث صاحب کو داخل کرایا ہے قادری داخل کرایا ہے کہ میرا پتر قرآن پڑھے میرا پتر حدیث پڑھے میرا پتر نماز دا پابند بن جائے میرا پتر سنت دا پابند بن جائے صوم و صلاۃ دا پابند بن جائے میرا پتر قرآن و حدیث نو اگے پہنچان والا بن جائے میرا پتر بخاری مسلم تے ابن ماجہ ابو داؤد تے مشکات تے نسائی تے ترمذی صحاح دیا کتاباں پڑھنے والا یاد کرنے والا تے عمل کرنے والا بن جائے بابے او ذرا تسی بھی گل سن کے لے جاؤ سپیکر پاویں پھگیا ہے پر اسا پھر بھی محنت کر کے جانا ہے اور کریا دے نہ دھیان کریا دے پر تسی نہ تھکیا دے بڑے دھیان نہ گل سنیا دے تے ادھر جناب والا اے میں کہتے اور بھی گل کرا آج تیرے علاقے دا چودھری ہے تو جناب بینک وچ لگا ہے تو نوکریاں کردا ہے وہ اپنے پتر نوں داخل کراندا ہے تے بیکن ہاؤس چ داخل کراندا ہے اپنے پتر تے بیٹی نو داخل کراندا تے بڑے بڑے اچھے سکول تے کالج داخل کراندا ہے میں تے اپنے پتر نو الائٹ چ داخل کراواں گا میں تے اپنے پتر نو بیکن ہاؤس چ داخل کراواں گا جتھے تربیت دتی جاندی ہے نچن تے ٹپڑ دی جتھے تربیت دتی جاندی ہے بے حیائی دی جتھے سکھایا جاندا ڈرامے بازی کرنا دھیان کرنا لڑا اج ساڈا ذہن تے ہے ساڈا پتر اوتھے جائے ساڈی بیٹی مہنگے سکول چ پڑھے تے جناب بہت بڑی کو آفیسر لگ جائے پر ادھر اور فقط دا جج فقط دا قاضی عدالت دی اندر جناب جج کرنے والا جناب فیصلے کرنے والا جج تے قاضی ہے قاضی شرح نے اور انہاں نے اپنے بیٹے نو داخل کرایا ہے تے مدرسے تے اندر داخل کرایا ہے میرا بیٹا انہاں سب تے بیٹھ کے تے قرآن پڑھنے والا بنے میرا پتر انہاں سب تے بیٹھ کے کھڑے ہو کے تے نماز دا پابند بن جائے اوے اے ہوئی تے اصل کمائیاں نے اوے اے ہوئی تے اصل مشن اوے اے ہوئی تے تیری اصل محبت اولاد نال سونیا پیار کرنا میرا تے ادھر جناب والا ایک قاضی شرح دا بیٹا ایک
دن جناب سنا ایک نائی دی دکان تے گیا ہے تے اوتھے جناب اپنے بال کٹوان گیا ہے تیار کریا جناب میں اس واقعے دا حوالے دا ذمہ دار دی سند دا ذمہ دار تیار کریا جناب تے ادھر جناب وال کٹوان دی واری آئی ہے ادھر وال کٹے جا رہے ہیں تے ادھر اذان شروع ہو گئی ہے اصل دی نماز دا وقت ہو گیا ہے اصل دی اذان ہون لگ گئی تے اذان ہوئی ہے انہیں آکیا چلو میں جلدی جلدی جا کے تے نماز نال رل جاواں گا میں جلدی جلدی جا کے جماعت نال رل جاواں گا ادھر جناب نماز جناب کھڑی ہو گئی ہے اے وال کٹواندا ہے پیا کٹواندیاں لیٹ ہو گیا تے مسجد دے اندر آیا تے وضو کیتا ہے تے عصر دی نماز آخری رکعت تے اس رکعت دے اندر جناب شامل ہو گیا ہے سلام پھر آئے ایک کھڑا ہو گیا ہے باقی نماز مکمل کر نماز تے کھڑا ہو گیا ہے ایک جناب والا جڑے کھڑا ہویا نا تے جناب دے قاری صاحب دے استاد محترم انہاں دیاں نظراں پہ گئیاں کہ قاضی شریف دا بیٹا ہے تے میرا شاگرد ہے تے نماز لیٹ پڑھدا ہے پیا اے جناب آخری رکعت تے شامل ہویا دھیان کریا جناب تے ادھر جناب والا اے قاری صاحب نے اس طرح اسی ٹائم ایک پرکا منگوایا ہے ایک جناب قلم منگوایا ہے تے خط لکھیا ہے السلام علیکم قاری صاحب اے تہاڈا پتر ہے تے اج میرے عصر دی نماز لیٹ پڑھی ہے دسو اینو سزا میں دیاں کہ تساں سزا دینی ہے ہائے ہائے در اور خط لکھ دیتا گیا ہے خط لے کے جان والا اس عدالت دے اندر پہنچ گیا ہے آویگنا اور جڑے اللہ والے ماں باپ ہویا کرتے اور جڑے اسلام قرآن حدیث سنت رو سمجھن والے ماں باپ ہویا کرتے ایک جناب عدالت لگی ہوئی ہے لے کے آن والا آیا ہے تے قاضی صاحب دے سامنے ایک خط پہنچ گیا ہے جدوں قاضی صاحب نے خط پڑھیا نا خط تے لکھیا کہ میں تواڈے بیٹے دا استاد بولنا پیا میں قاری صاحب بولنا پیا لکھیا کی آج جناب تواڈے پتر نے نماز پڑھی ہے تے آ کے لیٹ پڑھی ہے اینیاں رکعتاں لیٹ پڑھیاں نے تواڈے بیٹے نے دسونا اینو میں سزا دیاں یا تساں سزا دینی ہے تے ادھر جناب ورقہ الٹی ہے قلم پھڑی ہے تے انہاں جناب خط دا جواب لکھے ہے جواب لکھ کے ایک بہت مضبوط جہا ڈنڈا منگوایا ہے منگوا کے اس جناب خط لے کے جان والے نو پکڑایا ہے فرمایا جانا قاری صاحب نو جا کے تے اے خط دے اے ڈنڈا دے دینی انہاں نو پہنچا دینی قاری صاحب کول پہنچ گیا ہے ادھر جناب خط دا جواب پڑھیا ہے تے خط تے لکھیا ہے قاری صاحب میں اپنے بیٹے دا جناب باپ بولنا پیا میں اپنے اوشو آواز چ لکھنا پیا میں وقت دا قاضی تے جج لکھنا پیا اج جڑا میرا بیٹا ہے انہیں نماز لیٹ پڑھی ہے اس ڈنڈے نال اینو سزا دینی شروع کرو اے جوان ہے اے دی جرت کیویں پئی ہے اے نماز لیٹ پڑھے دنیا دی کی اہمیت ہے اے دنیا دے چکراں دے اندر نماز لیٹ پڑھدا پیا دنیا دی کی اوقات ہے دنیا تے پھر لب جاندی ہے پر نماز دی ایک رکعت دوبارہ نہیں لبدی او اجر دوبارہ نہیں لبدا اج تیری میری نماز پانچ دی پانچ نکل جاتی ہے نماز مہینے تے مہینے ہو گئے میں تے تو کبھی نماز پڑھ کے نہیں دیکھی اور سالوں دے سال لگ گئے کننے ایسے جوان دے جنہاں مسجد دا دروازہ لگ کے نہیں دیکھیا کننے ایسے نے جنہاں رمضان چ وڑ گئے ایک دو نمازاں پڑھنیاں نے نکل جا رہے کننے ایسے نے عیداں دے موقع تے ہوندے نے عید دی نماز پڑھدے نے نکل جاندے نے شراباں چ دھوتے رہندے نے شراب دے اندر رہندے نے اپنے آپ نوں پلیتی دی اندر
رکھ دے بے نماز کیسے ہی پلیت ہویا کر دے تیار کرنا ذرا وہ بے نمازی افعال کرنا ذرا ایک جناب والا نہ کہ از سوچے نال مارنا شروع کیتا جائے اے سوچا ٹوٹ جائے اینو جناب قید خانے سے پا دے اگر اے معافی مانگ لے اگر توبہ کر لے اینو چھاڑ دیا دے اگر توبہ نہ کرے تے پاویں مر جائے مینوں ایسا بے نماز پتر نہیں چاہیدا مینوں ایسا دنیا دی چکراں دے اندر نماز چھڈن والا بیٹا نہیں چاہیدا رنالے دے عباسی اختیار کر مسجد تے لاگے رہ کے نماز خراب کرنے والے اور مسجد دا گوانڈی ہو کے مسجد دا محلے دار ہو کے اپنی نماز دا وقت ضائع کرنے والے سونے تیار کرنا آج تیرے جناب پتر نو قاری صاحب ذرا چڑک مار دے ذرا کو سوٹی لگا دے تے تو پجا لگا انہیں قاری صاحب تو انہوں نہیں پتا میں وقت دا چودھریا میں تیرے دارا میں پنے کھاوا میں بدماشا تسی میرے پتر نو مارے آکے ہوئے اے چودھری صاحب میں تو آجے پتر نو کہاں مارے ہیں اے قرآن کے تیان میں جے کردہ اے حدیث کے تیان میں جے کردہ اے اثر دولت نو یاد نہیں جے کردہ اے نمازہ میں جے پڑھتا آئے آج چودھری علی اکوان قاری صاحب میرا پتر آوے تے پاوے نہ آوے نماز پڑھے تے پاوے نہ پڑھے قرآن پڑھے تے پاوے نہ پڑھے تو آٹی جرت نہیں ہونی چاہیے میرے پتر نو چڑک نہیں مارو تو انہوں نے پتہ ہے نواب زیادہ اللہ کی قسم ہے اور جیڑا باپ اپنی اولاد دے معاملے دی اندر کسے استاد روئے بچا کے کہنا ہے اللہ کی قسم ہے اپنے پتر دا دشمن ہے اپنے بیٹے دا دشمن ہے وہ دی زندگی دا دشمن ہے وہ دے وقت دا دشمن ہے وہ دے قیمتی ٹائم دا دشمن ہے وہ دے جناب والا آخرت دا دشمن ہے وہ دی اصل دولت دا دشمن ہے وہ دا دشمن ہے جنہا جناب اپنے پتر نو ایسرا کھلی چھٹی دے پیا اصل وفادار باپ ہوئے اصل حقدار باپ ہوئے اصل محبت کرنے والا باپ ہوئے جنہا اپنے پتر نو ایک کہندہ ہے پترا سارا جہان رہ گئے پاوے جناب سارے کاروبار لے جان پر میرے بچیا نماز ذرا تکبیر اولا تو لیٹ نہیں ہونی چاہیے پترا نماز پڑھیا کر وقت نال پڑھیا کر آؤ نمازیوں نماز پڑھنے والے لیٹ پڑھنے والے سستیاں نال پڑھنے والے دھیان کریا جے قرآن نے آکھیا ہے فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون ایک تے نماز کسے نو بخان واسطے نہ پڑھیا کر اور صرف اپنے مالک واسطے پڑھیا کر سوڑیا ہاں میں تینوں دسا آج نمازہ پڑھنے پڑھ لے سستی نال پڑھنے فرمایا فویل للمصلین ہلاکت ایسے نمازیاں تے ہلاکت تے تباہی تے بربادی ایسے نمازیاں تے اور محدثین مفسرین نے ویل نامی اس فویل للمندہ ادا جناب ترجمہ کیتا ہے تشریف کی ہے سونے ایدی تشریف دی اندر لکھے ہے ویل نامی جہنم دا ایک گڑا ہے جس گڑے دے اندر تمام جہنمیاں دا پیپ تے خون تے پسینہ جاندہ ہے اللہ پاک نمازہ چے سستیاں نمازہ نلیت کر کے پڑھن والے روز گڑے دے اندر سوٹ دے گا یہ نماز تے سستی نہ پڑھن والا رب نو ایڈا جڑا نماز سستی نال پڑھدا ہے او دا انجام اے وے کہ اللہ انہوں اس وائد نامی گڑے دے اندر سٹے گا میں تانوں پوچھنا جڑا نماز پڑھدا نہیں او دا کی انجام وہ دینا کی برتاؤ کیتا جائے گا نماز پڑھنے دن چھے ایک نماز جماعت نال پڑھ نہیں رہے دیاری دے اندر ایک نماز دو نمازہ جماعت نال باقی ڈیرے دے پانی لانا ہے گنگر سامنے دکان چلانا ہے ڈاک آیا چلو دے پڑھ لینے ڈیرہ بھبیا انہیں پڑھ لینے انج کر کے نماز لگا دینے تباہ کرنے اپنے آپ کو حضرت ابو ہریرہ
رضی اللہ تعالی عنہ انہاں دے دماغ نے فرماتے نے میں 70 سال اپنی زندگی دے گزارے 1750 سال ہوش و حواس کے اندر گزارے نے 50 سال زندگی دے فرماتے نے 50 سالہ دے اندر ایک نماز بھی تکبیر اولا تو بغیر نہیں پڑھی 50 سال ایک طویل وقت دے اے لوگ نے اللہ والے جنہ شانہ پائیاں جنہ مقام پائے جنہ اللہ دے ہاں رتبہ پایا آئیے نماز پڑھیے وقت نل پڑھیے کک نہیں جے کام آنا دنیا دیاں دولتاں مال ڈنگر فیکٹریاں کارخانے جائیداداں سب کو جیتے رہ جانا ہے سونیا نماز تیرے نال جانی ہے یہ دینا وفا کرے تیرے نہ وفا کرے گی اتنی وفا کرے گی تیرو جنت دے اندر پہنچا کے چھوڑے گی یہ دینا وفا کر دنیا بڑی بے وفا ہے وفا کر دی حضور دی سنت کر دی وفا کر دیتے حضور دے بتائے ہوئے احکامات کر دے وفا کر دیتے فرائض کر دے انہاں نال وفا انہاں نال یاری لال ہے اپنی زندگی چمکا نماز نال قرآن نال حدیث نال سنت نال دنیا دے مال نال دنیا دی زیب و زینت نال اپنی زندگی چمکاندہ پھرنا ہے نماز قرآن و حدیث و سنت و توحید حضور دی نسبت تے غلامی تے محبت نال اپنی زندگی چمکا لے نماز نال زندگی چمکانا تیرا کام ہے تیری قبر تے آخرت کو چمکانا رحمان نہ کام ہے چمکا اپنی زندگی نو نماز نہ پھر اللہ آخرت کی میں چمکاندہ ہے اللہ تو دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق دے اللہ سنو سب نو پانچ ٹائم دا پکا سچا نمازی بنا اور آمین دے اور دوڑا سپیکر اللہ حال کو نہیں دوسری تے کہتے کیا کھو آمین اللہ خیر کرے اس علاقے جی اب یہ سپیکر بھی چاہتا کاٹی لگ ہے اچھی آمینہ کھولا سانو سارے انہوں صفحے اول کا نمازی بنا دے اللہ پاک آج تک جو سستیاں نمازاں جو ہو گئیاں اللہ جو کاہلیاں ہو گئیاں جو نمازاں رہ گئیاں تو رحمان مسافر آیا اللہ سانو سارے انہوں معاف فرما دے اللہ سے آج تو بعد ارادہ کر رہے ہو نا ارادہ انشاءاللہ ہاتھ چکو جنہ ارادہ کر رہے ہیں انشاءاللہ سے 5 نمازاں پڑھا گے کسی نو مخان آستے نہیں اپنے رحمان نو مخان آستے اپنے رب نو راضی کرنا آستے اللہ پاک تو انہوں سب نو استقامت عطا فرمائے نماز پڑھئے ہر حال میں پڑھئے نماز ضرور پڑھئے بیمار ہے تامی اسلام نے رخصت دیتی ہے نماز سینے کا لگا لے اللہ تو دعا ہے اللہ پاک سب عمل دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ